کا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ عرش خدا نے بڑھائی ہے سونے مدنی دے واسطے، عرش خدا نے بڑھائی ہے سونے مدنی دے واسطے، دو عالم دی کھیڑ رچائی ہے سونے مدنی دے واسطے، کرو عالم دی کھیڑ رچائی ہے سونے مدنی دے واسطے، ہر ایک جاتے قدم نبی دا لو کرسی نل قلم نبی دا، ہر ایک جاتے قدم نبی دا لو کرسی نل قلم نبی دا، جنت بھی رب نے سجائی ہے سونے مدنی دے واسطے، جنت بھی رب نے سجائی ہے سونے مدنی دے واسطے، عرش خدا نے بڑھائی ہے سونے مدنی دے واسطے، رب فرمایا موسیٰ تائی تینوں دید کراوڑی نائی، رب فرمایا موسیٰ تائی تینوں دید کراوڑی نائی، اے دید بس میں لکائی ہے سونے مدنی دے واسطے، اے دید بس میں لکائی ہے سونے مدنی دے واسطے، عرش خدا نے بڑھائی ہے سونے مدنی دے واسطے، حکم انہاں دے ہر تاں چل دے اج بھی انہاں دے دیوے بل دے، حکم انہاں دے ہر تھاں چل دے اج بھی انہاں دے دیوے بل دے، ہر شے جنہاں نے لوٹائی ہے سونے مدنی دے واسطے، ہر شے جنہاں نے لوٹائی ہے سونے مدنی دے واسطے، عرش خدا نے بڑھائی